السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء خطیب اعظم مرشد اعظم جناب محمد صلی اللہ علیہ وسلم نام محمد سن کے لوگو ٹھنڈ سینے وچ پیندی اے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی اے۔ میرا آقا سب تو اعلیٰ سب تو شان سوایا ہے، وہ جس نے جان دی بازی لا کے ہر تھاں حق پہنچایا ہے، وہ چلدا جاوے فرش تے آواز فلک تک پہندی ہے، دل دی دھڑکن بول بول کے صلی اللہ پئی کہندی ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے، فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا کائنات دے لوگو اللہ اور اس دے فرشتے نبی پاک علیہ